میں تصویر بنانا وا تیری ماں دے رحم اندر تیری ماں دے شکم اندر تیری تصویر بنا لاؤ میرے بندے تیری دادی ستی ہوئی ہے تیرا دادا ستا ہویا ہے نانے چاچے ستے ہوئے نے تیری ماں بھی ستی ہوئی ہے تیرا باپ بھی ستا ہویا ہے لیکن میرے بندے میں سوون تو پاکا میں سوون تو پاکا دستے سہی نہ میں سو جاواں تے تیریاں اکھاں کون لاوے میں سو جاواں تیرے رخسار کون لگاوے میں اگر سو جاندہ ہوں تے تیرے کن کون لگاندہ ہوں اے میرے بندے دنیا ستی ہوئی ہے تے میں تینوں سجا رہا میں تینوں سجا رہا ہوں اللہ اکبر کبیرہ اللہ فرماندہ ہے بندے تو تصویر بناوے نا انرجی سیور دی ضرورت ہے ہارٹ گیلریاں تے جان دی ضرورت ہے تصویر میں بھی بنانا مولا تو تصویر کنج بنانا فرمایا فی ظلمات الصلاۃ تین اندھیرے اندر میں تیری تصویر بنانا یا اللہ تین اندھیرے کیڑے نے فرمایا ایک رات دی تاریکی ایک رات دی تاریکی ایک تیرے ماں دے پیٹ دا اندھیرا ایک تیری ماں دے پیٹ اندر بنن والی جھلی دا اندھیرا میں تین اندھیرے اندر تیری تصویر بنا لاؤ میرے بندے 9 مہینے تینو ماں دے رحم اندر رکھیا تینو روٹی بھی دتی تینو پانی بھی پیش کیتا روٹی بھی پیش کیتی 9 مہینے بعد جدو تینو ماں دے رحم تو باہر آندا اکھاں تے سرما پا کے آندا آئے ہائے اللہ اکبر کبیرہ واہ میرے پروردگار تیری تخلیق تو قربان جاواں تیری شاہ تیرے شاہکار تو قربان جاواں اللہ فرماتا ہے میرے بندے 9 مہینے بعد ماں دے رحم تو باہر آیا تیرے اکھاں نو کجل پا کے باہر آندا تیرے ہونٹاں تے سرخی لا کے باہر آندا تاکہ ماں جب دیکھے تے باری باری جاوے باپ دیکھے تے باری باری جاوے تینو چاچا ماما دیکھے تے باری باری جاوے ہون تو 18 سال دا جوان ہے ہون میں تین آہستہ آہستہ تیری ہڈیاں نو طاقت دیتی ہے تین قوت گویائی قوت سماعت عطا کیتی ہے ہون تو جوان ہے شیشے دے سامنے کھلو جانا ہے تے دیکھ کے کہنا ہے دیکھو تے صحیح میں کتا سونا میرے بندے اپنا سون وینا ہے میرے بل نہیں ویندا تینو بنایا کنے میں او میاں صاحب کہتے نے سونی صورت تے عاشق ہونا او ایک آدھی دانا اگی تے عاشق بن تو او اس سونے دا او جس یہ شکل بنا گی تے سپیاں دے وچ موتی کرتا اور رکھ کے قطرہ پانی او شکمہ اندروں او باہر آوے سنی صورت بی بیرانی اج دی تقریب سعید بسلسلہ ایصال ثواب والد گرامی مرحوم و مغفور واسطے سجائی گئی ہے اللہ تعالیٰ حضور دے جوڑیاں دا صدقہ اپنے حبیب دی معراج دا صدقہ اللہ تعالیٰ والد صاحب دی کامل بخشش فرمائے والد گرامی دے دوست حباب آئے نے اللہ تعالیٰ انہ دیاں عمرہ اندر برکتاں عطا فرمائے انہ دیاں پگڑیاں دے شملے اللہ ہمیشہ بلند رکھے کسے لوڑ دی تھوڑ نہ دوے میرا رب ایتھے آن والے ہر میزبان مہمان نو درین دیاں ساتنا تو بہرور فرمائے
میرے انتہائی مخلص استاد بھی میرے ویر بھی اس مسجد دے امام و خطیب حضرت علامہ خالد حسین چشتی صاحب اللہ تعالیٰ انہاں نوں عمر خضری عطا فرمائے، حضور دے جوڑیاں دا صدقہ انہاں دا سایہ تادیر ہم سب دے سران دے قائم دائم فرمائے۔ حضرات محترم بڑے پرمغز خطابات تسا سنیں، میرے تو پہلے علامہ بشیر صاحب نے بڑا اچھا واضح فرمایا، استاذ العلماء حضرت علامہ ریاض صاحب نے بڑا اچھا خطاب فرمایا۔ میں علماء دا نوکر ہون دے ناتے، علماء دیاں جتیاں اٹھان والا ہون دے ناتے چند معروضات میں تواڈے سامنے رکھنیاں نے۔ سب تو پہلے ایک گل یاد فرما لو، وہ جدوں بھی موقع ملے حضور دی ذات تے درود پڑھن دا تے پھر خاموش نہ رہا کرو، بلکہ خوش ہو کے محبت دے نال حضور تے درود پڑھیا کرو۔ کیوں کہ تواڈا درود پڑھیا حضور سن دے مینے تے جواب بھی عطا فرما دے۔ سونے نبی فرمان دے قبیلہ بنو سعد تے میں اپنے بچپنے تے حضرت حلیمہ سعدیہ دیاں بکریاں چارنا سا۔ بچپنے دے اندر میں پہاڑاں تے اپنی ماں حضرت حلیمہ سعدیہ دیاں بکریاں چارنا سا۔ سونا فرماتے نے میں جتھو جتھو لنگدا جانا سا پتھر میرے تے درود پڑھ دے۔ یہ بڑی گل ہے کہ بلا پتھراں نے میرے نبی تے درود پڑھے ہے، بڑی بات ہے، لیکن ایک گل اس تو بھی بڑی ہے کہ ان پتھراں دے درود پڑھن تو 40 سال بعد حضور اپنے نوکراں تے بیٹھ کے فرما رہے نے صحابہ آج بھی میں محمد انہاں پتھراں نو جاننا وا، انہاں پتھراں نو جاننا وا، اور تواڈی مرضی ہے درود پڑھو کہ نہ پڑھو، اور جڑا نبی پتھراں دا پڑھیا درود پڑھیا نہیں بھلدا، اگر تو گلزار مدینہ مسجد تے بیٹھ کے اس نبی تے درود پڑھے تے تیرا درود کنج بھولن گے؟ ذرا محبت نہ سارے پڑھ لو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ وعلی آلک و اصحابک یا حضرات محترم، دنیا تے بندے دا کسی نہ بڑا گہرا تعلق ہوئے نا، بڑا پیار ہوئے، بڑی اچھی نسبت تے یاری ہوئے، تے جدو این وقت تے وہ بندہ دھوکھا دے دوے یا بندہ انہوں پریشان کرے تے وہ بندہ دل دکھیا لے کے تے ایک لفظ انہوں بول دا کہندہ یار سارے میرے نال کر لیں دے تینوں انجی نہیں سی کرنا چاہیے دا، تینوں پتہ نہیں تیرے تے اوکھا ویلا بنیا تے میں تیرے کم آیا، تیرے نال تیرا نہ کوئی پرا ٹریا نہ تیرا کوئی رشتہ دار ٹریا، تو تھانے پھنس گیا تے میں تینوں اتھو جا کے کڑھایا، تینوں کرج دی ضرورت سی میں تینوں کرج دیتا، یار سارے کر لیں دے تینوں انجی نہیں سی کرنا چاہیے دا۔ صدقے جامع رب سونے دی شان تو اللہ نے بالکل انج دا ہی انداز قرآن اندر اختیار فرمایا، اللہ نے بندے نو ابن آدم نو مینوں تے تینوں مخاطب کیتا، میرے رب نے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان کیڑی چیز سی تینوں، کیڑی چیز سی جن نے اتنے کریم رب تو تینوں دور کر چھڑیا، کیڑی چیز سی جنوں اتنے کریم رب، اتنا کریم رب جن نے تیرے نال بڑائی، تیرے تے بڑائی کرم کیتا، تیرے تے بڑا انصاف کیتا، الذی خلقک فسواک فعدلک، اے بندیا میں تیرے تے بڑائی انسان کیتا، بڑائی تیرے نال پیار کیتا، تیرے نال بڑائی اعتدال کیتا، یا اللہ کیڑا احسان کیتا؟ اللہ نے فرمایا کدی تو اپنی تخلیق والتے غور کرنے، میں تینوں بنایا کنجے، میں تینوں بنایا کنجے، فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ، انسان ذرا غور تے کرنا میں تینوں بنایا کنجے، یا اللہ کنج بنائی فرمایا یخرج من بین الصلب والترائب، اے میرے بندے دو قطریاں نال میں تینوں بنایا ہے، یا اللہ قطرے کتھوں لے نہیں؟ فرمایا ایک قطرہ تیری ماں دے سینے دیا ہڈیاں تو لے آئے، ایک قطرہ تیرے باپ دے سلب تو لے آئے، پھر میں انہاں دو قطریاں نو تیری ماں دے رحم اندر قرار بخشیا، ثم خلقنا النطفة علقہ فخلقنا العلقة مدغہ فخلقنا المدغة عظاما فقسونا العظام لحما، فرمایا اسا انہاں قطریاں نو پھر بوٹی بنایا، پھر بوٹی تو لوتھڑا بنایا، لوتھڑا بنا کے پھر اسا او دے وجہ ہڈیاں لائیاں، فقسونا العظام لحما، اسا پھر انہاں ہڈیاں تے ماس چاڑیا، انہاں ہڈیاں تے
ماں چاڑیا ہاں گا میرے بندے ذرا غور تے کرنا اسا تینو کنج بنایا کنج سجایا کنج تیرے نال پیار کیتا اسا پھر تیریاں تیرے جسم دے اندر اس لطف اپنا انہوں ہڈیاں تے ماں چڑھایا بندیا تو غور کرنی ہے جڑا ماں تیری ہتھیلی تے لگایا ہے اے ماں سورے جڑا تیرے پیران دیاں تلیاں تے لگایا ہے اے ماں سورے جڑا تیرے رخساراں تے لگایا ہے اے ماں سورے جڑے تیرا بلّا تے لگایا ہے اے ماں سورے الذی خالقک فسواک فعدلک اے میرے بندے میں تیرے نال بڑا انصاف کیتا بڑا اعتدال کیتا جتھے اکھاں لگنیاں سن اوتھے نک نہیں لایا جتھے ہاتھ لگنے سن اوتھے پیر نہیں لائے جتھے سر لگنا سی اوتھے باواں نہیں لایا اے میرے بندے ویکھ تے صحیح نہ میں تینوں کنج سجایا ہے کنج بنایا ہے اللہ نے فرمایا میرے بندے تصویرہ تو بھی بنانا ہے تصویرہ میں بھی بنانا وا تو تصویر بناوے نا تینوں ہارٹ گیلریاں دی ضرورت ہے تینوں روشن دان دی ضرورت ہے تینوں لائٹ دی ضرورت ہے بغیر لائٹ دے تو تصویر نہیں بنا سکدا تصویرہ میں بھی بنانا مولا تو تصویرہ کنج بنانا ہے اللہ نے فرمایا میں بھی تصویر بنانا وا مولا کتھے بنانا ہے قرآن اندر اللہ نے ارشاد فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء میں تصویر بنانا وا تیری ماں دے رحم اندر تیری ماں دے شکم اندر تیری تصویر بنا لاؤ میرے بندے تیری دادی ستی ہوئی ہے تیرا دادا ستا ہویا ہے نانے چاچے ستے ہوئے نے تیری ماں بھی ستی ہوئی ہے تیرا باپ بھی ستا ہویا ہے لیکن میرے بندے میں سوون تو پاکا میں سوون تو پاکا دستے صحیح نہ میں سو جاواں کہ تیری اکھاں کون لاوے میں سو جاواں تیرے رخسار کون لگاوے میں اگر سو جاندہ ہوں تے تیرے کن کون لگاندہ ہوں اے میرے بندے دنیا ستی ہوئی ہے تے میں تینوں سجا رہا میں تینوں سجا رہا وا اللہ اکبر کبیرہ اللہ فرماندہ ہے بندے تو تصویر بناوے نا انرجی سیور دی ضرورت ہے ہارٹ گیلریاں تے جان دی ضرورت ہے تصویر میں بھی بنانا مولا تو تصویر کنج بنانا فرمایا فی ظلمات الثلاث تین اندھیرے اندر میں تیری تصویر بنانا یا اللہ تین اندھیرے کیڑے نے فرمایا ایک رات دی تاریکی ایک رات دی تاریکی ایک تیرے ماں دے پیٹ دا اندھیرا ایک تیری ماں دے پیٹ اندر بنن والی جھلی دا اندھیرا میں تین اندھیرے اندر تیری تصویر بنا لاؤ میرے بندے 9 مہینے تینوں ماں دے رحم اندر رکھیا تینوں روٹی بھی دتی تینوں پانی بھی پیش کیتا روٹی بھی پیش کیتی 9 مہینے بعد جدو تینوں ماں دے رحم تو باہر آندا اکھاں تے سرما پا کے آندا آئے ہائے اللہ اکبر کبیرہ واہ میرے پروردگار تیری تخلیق تو قربان جاوا تیری شاہ تیرے شاہکار تو قربان جاوا اللہ فرماتا ہے میرے بندے 9 مہینے بعد ماں دے رحم تو باہر آیا تیرے اکھاں نو کجل پا کے باہر آندا تیرے ہونٹاں تے سرخی لا کے باہر آندا تاکہ ماں جا دیکھے تے باری باری جاوے باپ دیکھے تے باری باری جاوے تینوں چاچا ماما ویکھے تے باری باری جاوے ہن تو 18 سال دا جوان ہے ہن میں تین آہستہ آہستہ تیری ہڈیاں نو طاقت دتی ہے تین قوت گویائی قوت سماعت عطا کیتی ہے ہن تو جوان ہے شیشے دے سامنے کھلو جانا ہے تے ویکھ کے کہنا ہے ویکھو تے صحیح میں کڈا سونا
میرے بندے اپنا سون وے میرے ول نہیں ویندا تینوں بنایا کنے میں او میاں صاحب کہندے نے سونی صورت تے عاشق ہونا او ایک آدھی دانا اگی تے عاشق بن تو اس سونے دا او جس یہ شکل بنا گی تے سپیاں دے وچ موتی کرتا او رکھ کے قطرہ پانی او شکمہ اندروں او باہر آوے سونی صورت بی بی رانی اللہ فرماتا ہے اللہ فرماتا ہے میرے بندے میرے والی ویندا میرے والی ویندا جنہیں تینوں بنایا ہے جنہیں تینوں سجایا تے اپنے وال ویندا پیا نا ذرا غور کر اگر میں تینوں یہ شکل نہ دیندا تے کون سی منو روکن والا کون سی منو روکن والا ہاں اور تو جوان ہو گیا شہرت دیا حکمرانیاں تیرے قبضے وچ میں کر دیتیاں ملکن دیا حکمرانیاں میں تیرے قبضے وچ کر دیتیاں آج تیرا چھوٹا جا بچہ اتنا قد و قامت والا اونٹ جیسا جانور تیرا 5 سال دا بچہ پکڑ کے چلا رہا ہے تینوں پتہ ہے اتنے قد و قامت والا جانور اگر بپھر جاوے بازار بند کرا دے وے تینوں پتہ ہے اس جانور دے دل اپنا دل اندر تیرا روب کنے پایا ہاتھی جیسا قد و قامت والا جانور تیرا چھوٹا جا بچہ پکڑ کے انہوں لے جا رہے ہیں تینوں پتہ ہے اس جانور دے اتنے بڑے جانور دے دل اندر تیرا روب کنے پایا کسے نہیں پایا میں رب نے تیرا روب پایا کیوں تو میری قدرت دا شاہکار ہے سب کچھ میں تیرے واسطے بنایا مولا سب کچھ میرے واسطے تے بنو کس واسطے میرا بھی تو مقصد ہے نا بناندہ یا اللہ بنو کس واسطے بنایا آئے ہائے اللہ فرماندہ جانور پیدا کیے تیری غذا کے واسطے او کھیتیاں سر سبز کی تیری غذا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سر سبز کی تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے حیضیہ کے واسطے وہ سب کچھ بنا تیرے لیے سب کچھ بنا تیرے لیے اور تو خدا واسطے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ فرمایا انسان تینوں میں اپنے واسطے بنایا ہے اپنے واسطے بنایا ہے اپنی عبادت واسطے بنایا ہے اللہ فرما رہا ہے انسان تینوں میں اپنے واسطے بنایا ہے او میرے بیلیوں توجہ فرمایا جے خدا دی عزت دی قسم ہے انسان دنیا تے مسافر جے اے دے آن دی ترتیب ہے پہلے دادا سی پھر باپ ہے پھر پتر ہے تے پھر او دی اولاد ہے لیکن جان دی کوئی ترتیب نہیں جے بچے بھی جا رہے نے بڑے بھی جا رہے نے جوان بھی جا رہے نے جان دا کوئی پتہ نہیں کڑے بلے تر جانا ہے خدا دی عزت دی قسم ہے کامیاب ہو بندہ کامران ہو بندہ جڑا اس زندگی نو غنیمت سمجھ کے خدا نو بھی راضی کر لوے تے مدینے دے مصطفیٰ نو بھی راضی کر لوے
مدینے دے مصطفیٰ نو بھی راضی کر لوے۔ حضرت ابراہیم علیہ السلام ایک دن میرے دوست بیٹھے ہوئے، اللہ تعالیٰ نے اسرائیل میں بھیجیا جا میرے خلیل کو، تے جناب اسرائیل حضرت خلیل کو لاگے تے آکے کہنے نے اللہ دے نبی اللہ دا حکم آ گیا چلو چلیے، اللہ دا حکم آ گیا چلو چلیے۔ اس وقت ایک گل حضرت ابراہیم نے سنی تے آپ نے مسکرا کے فرمایا اسرائیل جا میرے پروردگار نو جا کے ایک میری عرض کر دے۔ اے اللہ دے نبی کی عرض ہے، اللہ دے نبی نے فرمایا میرے پروردگار نو کہہ دے سونے ربا نال اپنا یار کہنا ہے، نالے ڈونگا یار کہنا ہے، خلیل کہنا ہے، خلیل کہندے نے ڈونگے یار نو، نالے ڈونگا یار کہنا ہے، یار تے یار دی زندگی بدان دینے، تو کیسا میرا یار ہے جڑا جان لے رہا ہے، جان لے رہے ہیں۔ مسلمانوں توجہ فرما لو، حضرت ابراہیم دا پیغام تو ہی اسرائیل لے کے گیا، اللہ تعالیٰ نے فرمایا اسرائیل جا جا کے میرے خلیل نو کہہ دے او سونیا میرے خلیلہ میرے ابراہیم بے شک تو میرا یار ہے، میرا محبوب نبی ہے، لیکن ایک گل دا جواب تے دینا کہ جدو یار یار نو بلاوے، یار یار نو بلاوے یار انکار کردہ کہ آ جاندہ ہے، انکار کردہ کہ آ جاندہ ہے۔ آپ نے رو کیا کیا یا اللہ یار نو ملن واسطے انکار نہیں کردا، پھر اللہ تعالیٰ فرمایا پھر عرض کی دی مولا میں حاضر ہاں۔ پتہ چلا اس موت نے نہ عمر ویکھیے نہ نیک ویکھے نے نہ گناہگار ویکھے نے، گناہگار دی بھی واری آ رہی ہے تے نیکوکار دی بھی واری آ رہی ہے۔ حضرت لقمان حکیم بعد علماء کہندے نے بہت بڑے حکیم سن، لیکن بعد علماء نے انہوں نے نبی بھی لکھے ہے۔ میں نے اس گل سے نہیں کہ آپ نبی سن یا آپ ولی سن، لیکن ایک گل میں ضرور جاننا ہاں، اتنے بڑے بندے دی گل پہ کرنا کہ جنہ دیاں کیتیاں گلاں اللہ نے اتنیاں پسند آئیاں، اللہ نے قرآن بنا کے مصطفیٰ دے سینے تے اتار دی۔ آپ نے جڑیاں اپنے بچیاں نو وسیعتاں کیتیاں نا، وہ وسیعتاں نو اللہ نے قرآن بنا کے اپنے حبیب تے سینے تے اتاریا۔ میں برکت واسطے دو چار آیتاں پڑھنیاں چاہنا، ذرا ذوق نہ کہہ دو سبحان اللہ۔ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ يَا بُنَيَّ أَقِمِ الصَّلَاةَ وَأْمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَ عَنِ الْمُنكَرِ وَاصْبِرْ عَلَى مَا أَصَابَكَ إِنَّ ذَلِكَ لَمِنْ عَزْمِ الْأُمُورِ وَاقْصِدْ فِي مَشْيِكَ وَاغْضُضْ مِنْ صَوْتِكَ إِنَّ أَنكَرَ الْأَصْوَاتِ لَصَوْتُ الْحَمِيرِ۔ آپ نے اپنے بچوں نو وصیتاں کیتیاں، بچیو شرک نہیں کرنا، اللہ نو وحدہ لا شریک مننا ہے، ماں باپ دی تابعداری کرنی ہے، جنہ چر رہنا لوکاں نو نیکی دی دعوت دینی ہے، برائی تو منع کرنا، وعدے دی پاسداری کرنی ہے، کدے بھی اپنا عہد شکنی نہیں کرنی، وعدہ لوکاں نال کیتا نہیں توڑنا وغیرہ وغیرہ کافی نصیحتاں۔ ایک دن میرے دوست لکھیا علماء نے، آپ بہت بڑے بادشاہ سن، بہت بڑی سلطنت آپ دے زیر نگین سی، تے اسرائیل آ گیا جان کٹن واسطے، تے ویکھیا اللہ دے اس نیک بندے دے پیری جتی کوئی نہیں، تن دا لباس جگہ جگہ تو پھٹیا ہویا ہے، کول کھامن پیمن دے برتن کوئی نہیں،
کوئی چیز ضرورت والی جڑی دنیا دی او بھی کوئی نہیں تے اسرائیل آ کے حیران ہو گیا کہندا اللہ دے پیارے بندے حضرت لقمان میں چھوٹے چھوٹے بادشاہاں کو جاننا وا تحت نگاہ تک انہاں دے نوکر چاکر تے انہاں دے پروٹوکول تے میں ویکھیا کوئی ہٹو بچو دا شور نہیں ہر طرف جناب ویرانی ہے تے تواڈے پیری جُتی بھی کوئی نہیں لباس جگہ جگہ تو پھٹیا ہویا ہے ساری زندگی تساں گزار دیتی ہے دسو تے صحیح مکان ہی نہیں جے بنایا تساں مکان ہی نہیں بنایا جڑا جواب حضرت لقمان نے دیتا اگر تو میرے پر توجہ کرنا میرے بھائی آؤ یہ جواب میرا دل کر دے تیرے متھے تے لکھا تیرے دل دی تختی تے لکھا کیسا حکمت بھریا جواب ہے حضرت لقمان جدو گفتگو سنی اسرائیل دی تے اکا تو آنسو جاری ہو گئے آپ فرما دے او اسرائیل تو ٹھیک کہہ رہے ہیں دنیا تے رہ کے میں بڑا کچھ بنا سکنا سا بڑیاں بڑا اپنی جائیداداں بنا سکنا سا لیکن ایک گل سی میں نو ایک گل دا جواب دے او تیرے جیا پہلوان او تیرے جیا شہزور جدے پیچھے لگا ہوئے او دے آمن جب یہ پتہ نہ ہوئے صبح آوے گا کہ شامی آوے گا بچپن میں چاہے گا کہ جوانی میں چاہے گا کیڑے ویلے آ جائے گا او تو جواب دے اسرائیل او بندہ مکان بناوے یا رحمان مناوے او مکان بناوے یا رحمان مناوے تے میاں صاحب کہندے نے بڑے بڑے شاہ زور بغا دے او دنیا اندر آئے کہ جد نکارا موت توجہ تے ہیٹھ قبر دے تے نہ کر بندیا تو میری میری او نہ تیری نہ او میری تے دو دن دیئے زندگی تیری تے پھر مٹی دی او تیری میرے مصطفیٰ کریم دے غلاموں ایک کو بندہ ہے جن نے ساری زندگی پنج گانا نماز دی پابندی کیتی ہے اور ایک کو بندہ ہے جن نے ساری زندگی نماز دی پرواہ نہیں کیتی ایک کو بندہ ہے کہ جن نے ساری زندگی ماں باپ دے تابعداری کیتی ہے انہاں دی حکمت علی نہیں کیتی تابعداری کیتی ہے اور ایک کو بندہ جن نے ساری زندگی ماں باپ پرواہ کو نہیں کیتی اگر انہاں دونوں بندیاں دی زندگی ایک طرح دی نہیں نا انہاں دی قبر بھی ایک طرح دی نہیں ہاں انہاں دی قبر بھی ایک طرح دی نہیں اور اگر قبر بھی ایک طرح دی نہیں نا تو انہاں دا حشر بھی ایک طرح دا نہیں انہاں دا حشر بھی ایک طرح دا نہیں اگر تسی مثال لینا چاہو تو جاؤ لاہور چلے جاؤ تیرے راوی دے ایک پاسے بادشاہ جہانگیر دی قبر ہے ایو بادشاہ جی جڑا ایک وقت اندر 17 ملکاں دا بادشاہ سی سیاہ سفید ہر چیز دا مالک سی لوکاں دی تقدیراں دے فیصلے کردا سی لیکن آج تسی جا کے ویکھیا جے معائنہ کریا جے قبر دے اگے پیچھے کوئی جوا پہ کھیڑ دے گاواں تے مجھاں کوئی قبر تو اٹھ کے اپنا جا کے ایتل جا رہی ہیں کوئی ایتل جا رہی ہیں کوئی فاتحہ کرنے والا نہیں کوئی دعا کرنے والا نہیں پتہ چلیا زندگی بھی ایک طرح دے نہیں تے قبر بھی ایک طرح دے نہیں پھر تھوڑا جا نا اگے جایا جے اگے چٹا جا برامدہ ماربل اتے لگا ہویا تے سامنے لکھیا ہویا ہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملہ رہنما وہ اے فیصلہ زندگی کر چھڑ دیئے دنیا دے پتہ چل جاندہ ہے کیڑا تابعدار ہے کیڑا نافرمان ہے تو صبح جا پھر بھی تینوں قرآن نظر آئے گا تو پہری جا پھر بھی قرآن نظر آئے گا میں کہنا رات کے 4 بجے تر جو پھر بھی قرآن دیا تلاوتاں تے حلامتاں نظر آؤ پتہ چلیا زندگی ہوئی ہے جڑی غلامی مصطفیٰ اندر ہوئے
ہے کامیاب ہے وہ بندہ جڑا زندگی دے اندر خدا نو بھی راضی کر لے تے مدینے والے مصطفیٰ نو بھی راضی کر لے